سمیع العلیم یوٹیوب تے چلدا وبوجه الكريم وسلطان القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، جس وقت مکے دے کافر اے منصوبے بنا رہے سن لیثبتوک، اے کہ تینوں قید ہی کر دتا جائے، او یقتلوک، یا تینوں قتل کر دتا جائے، او یخرجوک، یا تینوں شہر بدر کر دتا جائے، وَيَمْكُرُونَ، اے میرے محبوب اے سکیمہ بنا رہے سن، اے میرے پیغمبر تیرے قتل دے منصوبے سوچ رہے سن، وَيَمْكُرُ اللَّهُ، اسی تینوں پہچان دے آسمان کے فیصلے کر چکے سن، وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ، اور اللہ بہتر نے تدبیر کرنے والے۔ حضرات و حاضرین، اللہ الرحمن دا کروڑ ہا شکر ہے کہ میں قاتلانہ، سفاکانہ، ظالمانہ، وحشیانہ اور مشرکانہ حملہ کے بعد آج کم و بیش 2.5 مہینے کی مدید اور طویل مدت بستر علالت گزارن دے بعد اللہ دی توفیق نال اور تواڈے تمام احباب دیاں دعاواں نال صحت یاب ہو کے تانوں پھر آ ملیا اور تانوں پھر آ کے دیکھ لیا۔ سامعین، 14 اگست کے قاتلانہ حملہ کے بعد مینوں جس موت و حیات کی کشمکش نیو اسپتال داخل کروا دیتا گیا، تمام ڈاکٹر یہ رائے دے چکے سن کہ یزدانی نو جو زخم آئے نے
یہ دے بچن دی یہ دی زندگی دی 1% امید ہے۔ حملہ آوراں نے پے در پے میرے نحیف جسم تے خنجراں دے 10 زخم لگائے، اور ڈاکٹراں دا کہنا ہے سی کہ اگر انہیں خنجر کسی ہاتھی نو لگ جا وہ بھی زمین تے گر جائے، لیکن ایک کرشمہ ربانی ہے کہ آج زندہ یزدانی ہے۔ مینو ایک میرے بھائیوں اور میرے صاحب توجہ میری طرف، ایک دوست مینو پوچھتا ہے کہ یزدانی تیرا جرم کیے، تیرا قصور کیے کہ لوگ تیرے قتل تے ترپے نے، وہ کیڑا پہڑ ہے، وہ کیڑی برائی ہے کہ لوگ تیرے خون دے پیاسے نے؟ میں آخیا کہ قرآن دا مطالعہ کرا تے پتہ یہ لگتا ہے کہ چنگیائی بھی قتل دا باعث بن جاندی ہے، بھلائی بھی قتل دا باعث بن جاندی ہے۔ آواز آتی ہے اقتلوا یوسف اذرعوا ارضا یخل لکم وجہ ابیکم وتکونوا من بعدہ قوما صالحین۔ اے یوسف سونا بہت ہے، اے یوسف چنگا بہت ہے، باپ کے دل وچ کھبدا بہت ہے۔ اقتلوا یوسف، ہائے قرآن تیرے تو قربان تھا۔ اور ایمان نہ دسو اہل ایمان آئے، اہل اسلام دا اجتماع، اہل صداقت دا اجتماع، اہل حق دا اجتماع، اہل دیانت دا اجتماع، اہل شرافت دا اجتماع، میاں اہل توحید دا اجتماع، اہل حدیث دا اجتماع۔ اب دوستو بولو تو صحیح، یوسف کے نامی علیہ السلام دا کوئی قصور ہے سی؟ کچھ کہو تو صحیح، کوئی جرم و خطا ہے سی؟ لیکن قرآن اندر اقتلوا یوسف اذرعوا ارضا یخل لکم وجہ ابیکم وتکونوا من بعدہ قوما صالحین۔ دیکھیں قتل کے منصوبے بن رہے ہیں، عرصہ تو آواز آتی ہے میرے یوسف نو قتل کرنے والوں، کھوچ گرانے والوں، قتل دا منصوبہ انہاں دا تکمیل تک انج پہنچ رہا ہے کہ چلو اینو ایک بار نہ قتل نہ کرو، کسی گہرے کنویں اندر گرا دیو، ڈوب کے مر جائے گا یا کو اٹھا کے لے جائے گا۔ آواز آتی ہے اور میرے یوسف نو ڈونگے کھوچ سٹ کے مارن والے ہو، منو بھی خدا کنے کہنا ہے جے اپنے یوسف نو میں اونی گہرائی چو نکال کے اونی اونچائی چ نہ بٹھا دیتا۔ اسے خدا نے جن نے میرے پیغمبر یوسف کے نامی علیہ السلام نو کھوچو کڈ کے تخت کا مالک بنا دیتا، کھوچو کڈ کے تخت تے بٹھا دیتا، کوئی اس سے ہی خدا نے یزدانی نو بسترے مرگ تو اٹھا کے اج سٹیج تے پہنچا دیتا۔ ڈھائی مہینے دی مزید مدت کے بعد آج میں اپنے احباب نو یہ خوشخبری سنانا کہ اس طویل مدت کے بعد آج کاموں کے دے اندر میں پہلا جمعہ دا خطبہ دیتا ہے، اور جڑے احباب اتو جمعہ پڑھ کے آئے نے انہوں نے علم ہے
کہ اج دے خطبہ جمعہ دے اندر کم از کم 50,000 کا اجتماع سی اور منظر اتنی سی. میں اس نکاح کے باوصف اور تھکاوٹ کے باوجود صرف تانوں دیکھن واسطے آ گئے اور ملن واسطے آ گئے. کمزوری بڑی ہے، پورا جسم خنجراں نال چور ہے اور چھاتی دے خنجر دی وجہ تو یزدانی بڑا مجبور ہے. لیکن میں احباب دا بھی بڑا مشکور ہاں، جتھے خدا دا بڑا ممنون ہاں کہ اللہ جتھے تیرا اظہار تشکر کیتا ہے اوتھے میں فاروق آباد وچ جا کے اپنے احباب دا محبین دا ہم مسلکاں دا عقیدت منداں دا ارادت کیشاں دا جا کے شکریہ ادا کراں کہ تہاڈیاں دعاواں شامل ہار رہیاں اور عرشاں والے نے مستجاب فرمائیاں. او دا ثمرہ تے نتیجہ ہے کہ میں موت کے دروازے تو واپس آیا اور تہاڈے سامنے اج پھر میں اللہ دی توحید دی علم برداری اور مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی حدیث تے سنت دی علم برداری واسطے کھڑا ہو گیا. فاروق آبادیو میرے چنی سخت نہیں ہمت نہیں کہ میں طویل کوئی خطاب کر سکا. توجہ فرمانا، بعض احباب کا خیال ہونا ہے، ہو سکتا ہے اپنیاں دا ہووے بیگانیاں دا ہووے، یاراں دا ہووے اغیاراں دا ہووے کہ یزدانی تے خنجراں دا حملہ ہویا اے گھبرا گیا ہونا ہے، ہن ڈر گیا ہونا ہے. خاموش، ڈر گیا ہونا ہے، گھبرا گیا ہونا ہے. یہ جواب دے چکے ہونے نے، یہ ہمت پست ہو گئی ہونیاں نے. مینو اس کتاب کے اتارن والے دی قسم ہے کہ علالت دی وجہ تو نکاحت ضرور ہے اور اج بولن دی وجہ تو تھکاوٹ ضرور ہے، لیکن میں تمہیں اس بات کو آشنا کر دینا چاہنا کہ جب تک میری جان جان رہے گی اور منہ وچ زبان رہے گی میں خدا دی توحید دا پرچار کرتا رہاں گا اور مصطفیٰ دی سنت تے حدیث دی للکار پاندا رہاں گا. اے کوئی پہلا قاتلانہ حملہ نہیں. میرے بڑے بھائی اور میرے قائد تواڈے سارے دے قائد حضرت علامہ ظہیر اللہ انہاں دی زندگی طویل فرمائے، وہ اگے کہہ گئے نے کہ جدو دلائل ختم ہو جان پھر طاقت ازمائی ہوندی ہے. کاموں کی دے علاقے دے اندر گجرانوالے دے ضلع وچ جڑے لوگ بسدے نے انہاں نوں پتہ ہے کہ میرے حریفان نے سمجھیا کہ یزدانی دا جواب آمنے سامنے نہیں دے سکتے، مناظرے چینوں شکست نہیں دے سکتے، گفتگو دے میدان چینوں ہرا نہیں سکتے، دلائل نہ اینوں ناکام نہیں بنا سکتے. میاں یہ دلائل نو توڑ نہیں سکتے. اور نے آخیا ایک ہی حربہ ہے، ایک ہی صورت ہے کہ انہوں رستے تو ہٹا دئیے اور یہی ہے کہ دا گلا کر دیتا جائے، انہوں قتل کر دیتا جائے. اور قرآن آندا ہے جنوں رحمان بچان تے آ جائے دنیا دی کوئی طاقت انہوں مار سکتی. میں تے بیمار ہاں، تسی تے بیمار نہیں. بولو جنوں رب بچائے انہوں کو مار سکتا، گج کے بولو جنوں رب رکھے انہوں کو چک سکتا. آ ویکھو نا آواز آتی ہے وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ
ان ارضی فاذا خفت علی فالکی فی الیم ولا تخافی ولا تحزنی انا رادوا الیک وجعلوه من المرسلین۔ اے ام موسیٰ، اے تینوں لختے جگر نور نظر عطا کر دیتا ہے، دودھ پلائی جا تے کلیجہ ٹھاری جا۔ اللہ دروازے تے جلاد چھریاں خنجر چاقو لے کے آ گئے نے، فرمایا ولا تخافی ولا تحزنی ولا تخافی ولا تحزنی انا رادوا الیک وجعلوه من المرسلین۔ اے ام موسیٰ دل شکستہ نہ ہو، اے ام موسیٰ تو گھبرانا، اتنیاں پریشانیاں دل تے لگانا، جدوں بہتی گھبرائیں گی صندوق وچ پتر نو بند کر دیں، جدوں انہاں دے خطرے نو محسوس کریں گی ایک صندوق چ بند کر کے دریا دیاں لہراں موجاں دے حوالے کر دیں۔ اللہ جے بیٹا جلاداں کولوں بچ گیا تے او پانی چ رڑ گیا، اللہ پانی انہوں ڈبو دے گا، اللہ پانی انہوں بہا لے جائے گا، اللہ بیٹا تھوں تر جائے گا۔ آواز آتی ہے ام موسیٰ انا رادوا الیک، اے موجاں لہراں دریا دیاں ڈبون گیا نہیں، اینوں تے تیرے کولوں دور لے جان گیا نہیں۔ انا رادوا الیک، میں تیرے پتر نو پانی دے ذریعے دور نہیں لے جانا بلکہ لہراں تیری گود وچ پہنچان گیا۔ اور خدا دی قسم اٹھا کے کہنا بولو جنوں خدا رکھے کوئی طاقت مار سکتی، کوئی دریا نو ڈبا سکتا؟ میں رات بیٹھے بیٹھے اج کاموں کی تے دوست بھی آئے نے، رات بیٹھے بیٹھے دے مطابق ہی اپنے آپ ہی کچھ بند بن گئے، اپنے آپ ہی کچھ بند بن گئے۔ میں آخیا او آسمان تو ڈگ کے مردا نہیں۔ دیکھو نا گورنر لودھی بلوچستان دا طیارہ کتوں گریا، اج بھی زندہ لگا پھرتا ہے۔ او آسمان تو ڈگ کے مردا نہیں، او فاروق آبادی ہو توجہ فرمانا، ٹیپ ریکارڈر والوں نوٹ کرنا اور کر کر پہنچاؤ، سازشیاں نو سناؤ، قاتلانہ حملہ کروان والیاں نو سناؤ اور انہاں ظالماں دے کن کن تک پہنچاؤ۔ او آسمان تو ڈگ کے مردا نہیں، او آسمان تو ڈگ کے مردا نہیں، بوٹا رزق دا جس دا ہریا ہوئے، او آسمان تو ڈگ کے بھی مردا نہیں، بوٹا رزق دا جس دا ہریا ہوئے، دریا بھی اس نو ڈوبدا نہیں، ہاتھ جس دا خدا نے پھڑیا ہوئے، اور دریا بھی اس نو ڈوبدا نہیں، ہاتھ جس دا خدا نے پھڑیا ہوئے، خنجر 10 لگن پاویں لکھ وجن مردا نہیں جے ربو نہ مریا ہوئے۔ آسمان تو ڈگ کے مردا نہیں، بوٹا رزق دا جس دا ہریا ہوئے، اور دریا بھی اس نو ڈوبدا نہیں، ہاتھ جس دا خدا نے پھڑیا ہوئے، خنجر 10 لگن پاویں لکھ وجن، او مردا نہیں جے ربو نہ مریا ہوئے، خنجر 10 لگن پاویں لکھ وجن مردا نہیں جے ربو نہ مریا ہوئے۔ یزدانی او کرتا حفاظتاں قدرتاں تھی، یزدانی کرتا وہ حفاظتاں قدرتاں تھی، جے قسمت پاک دا کوئی نہ سڑیا ہو رہے، یزدانی کرتا حفاظتاں قدرتاں تھی،
جے کو قسمت تے پاک دا نہ سڑیا ہوئے. میں دسنا چاہنا کہ میرے خدا نے جناب موسیٰ علیہ السلام نو ایتھوں بھی بچایا اور ایک اور مقام تے جدو دریا عبور کرنا ہے اور فرعونیاں نو اودے وچ غرق کیتا تے موسیٰ علیہ السلام نو بچا کے وکھا دتا. جنوں رب بچان تے آئے بولو فرعون بھی مار سکدا تے فرعون دی اولاد بھی مار سکتی. اور سنو جناب ابراہیم خلیل الرحمان علیہ السلام دے قتل دے منصوبے بنے جلا دین دیا شکیمہ تیار ہوئیاں. اور بولو جنوں رب رکھے کوئی چک سکدا گج کے بولو جنوں رب رکھے کوئی مار سکدا. امام الانبیاء حبیب خدا محبوب کبریا صاحب کعبہ کوثر او ادنا جناب محمد رسول اللہ گج کے کہو صلی اللہ علیہ وسلم. اور میاں اینا گج کے کہا کرو کہ یاراں نو پتہ لگ جائے کہ نبی دے سجے پروانے نے پاکستان دے اندر تے ہے ہی نہیں. جڑے حملہ آور پکڑے گئے نے انہاں دا بیان تساں اخبارات تے پڑھیا ہونا. انہاں کہا اساں یزدانی نو اس واسطے خچر مارے نے اے نبی نو گالیاں کردا سی. آکھو لعنت گج کے بولو اے غوث پاک نو گالیاں کردا سی. اصل یہ ہے کہ وہ جڑے حملہ آور نے پنگی چرسی شرابی کبابی بدماش لٹیرے انہوں نے کلمہ تک نہیں ہونا جی پچھوں ملوانے پڑھایا نا پہ آخیا جے اس طرح بیان دے نے. مینو ایس کتاب دے اتارن والے دی قسم ہے اور پیغمبر نو گالی ہائے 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 جیڑا پیغمبر دی ذرہ برابر بے ادبی کرتا ہے وہ پکا بے ایمان تے کافر ہے اور واجب القدر نبی نو گالی دین والا. اہل حدیث انہاں دا تے ہے ہی نبی. اور بولو واضیاں دا تے لوکاں دیاں لکھاں سرکاراں ساڈی تے سرکار ہی مدینے. خدا دی قسم اٹھا کہنا اس نبی دی آوے میں تے آنا یہ بھی آپ ہی بنائے میں آنا او تنوار دیواں تے منوار دیواں کہو سبحان اللہ. او تنوار دیواں تے منوار دیواں مدینے دے چن تو میں جنوار دیواں مدینے دے چن تو میں جنوار دیواں او تنوار دیواں تے منوار دیواں مدینے دے چن تو میں جنوار دیواں تے چن نو وی کر کے تو کھنوار دیواں اور چن نو وی کر کے تو کھنوار دیواں مدینے دے پھل تو چمنوار دیواں مدینے مدینے دے پھل تو چمنوار دیواں اتر نالے مشکے ختنوار دیواں اے ایسے نبی تو وطنوار دیواں یوسف کے نانی دا حسنوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں بولو مدینے دے چن تو میں چنوار گج کے بولو مدینے دے چن تو میں چنوار دیواں اور تنوار دیواں تے منوار دیواں. دوجا بیان ہے جناب غوث پاک دی بے ادبی کردا سی تے میریاں تقریراں نکالو کیسٹا کر نے نکالو بازاراں چ ویکتیاں نے لے کے پڑھ لو دیکھ لو سن لو. رب کعبہ دی قسم اٹھا کے کہنا میں تے 1000 بارے کہیا کہ پیر عبد القادر جیلانی تے ہے ہی ساڈا. اور بولو تے ہے ہی پیر عبد القادر جیلانی رفع یدین کرے آمین آکھے سینے پہ ہاتھ بننے اور وہ تے ہے ہی ساڈا. گج کے بولو تے اور دی جُتی دی خاک یزدانی دی اکھاں دا سرما اور وہ دی جُتی دی قدر و قیمت اینی ہے کہ کسے بادشاہ دے تاج دی قدر و قیمت بھی نہیں. پر میاں میں غوث نہیں منتا میاں میں غوث اور بولو میرا غوث اسمان تیرے میرا غوث اعظم اسمان تے وے امام اعظم مدینے چ وے.
خنجر ایویں نہیں وجدے، بات یزدانی دی زبان تو ربانی نکلتی ہے، ہائے ہائے ہائے، اور میاں شیطانی نو دکھ لگتا ہے، اور جیڑی بات میں کہنا تے خنجر وجدے نے، اج تیرا مفتی محمد حسین نعیمی بھی کہندا مار خنجر، مفتی نو مار خنجر۔ یزدانی نے فاروق آباد آکھیا سی، شیخو پورے کیا سی، منڈی ڈابا سنگھ کیا سی، یزدانی نے سانگلہ ہل کیا سی، یزدانی نے فیصل آباد کیا سی، یزدانی نے چنیوٹ کیا سی، یزدانی لاہور کیا سی، گوجرا والے کیا سی، سیالکوٹ پشاور تے کراچی گیا سی کہ نبی دی 12 میلاد کوئی نہیں، نبی دی 12 میلاد اور گج کے بولو، میں کیا سی قرآن حدیث وچ نبی دی 12 میلاد انہوں تے خنجر مارنا، جا مفتی محمد حسین نعیمی نو بھی مار۔ اس ہفتے دا اخبار پڑھو، جاؤ میں یہ تمہیں دعوت دینا کہ مفتی محمد حسین نعیمی لاہور زندہ ہے، اور بریلوی جدا پوپ پاپ ہے، انہیں بیان دے دیتا ہے کہ 12 میلاد دین وچ کوئی نہیں، نہ یہ فرض ہے، نہ واجب ہے، نہ سنت ہے، نہ دین ہے۔ جد دین نہیں رہ گیا، یزدانی بھی کہندا کہ دین نہیں، اور میں آکھاں تے خنجر وجدا ہے، وہ آکھے تے انہوں یار بھی کھوانا ہے۔ میں کہا تے خنجر، میرے بھائی خنجراں نال اسی دباں گے، یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے، اتنا ہی ابھرے گا جتنا کہ دبا دیں گے انشاءاللہ العزیز۔ آج کے نکاحت ہے، کمزوری ہے، میں تمہیں اس بات تو مطلع کرنا چاہنا کہ یزدانی ان قریب پوری قوت نال، پوری طاقت نال، پوری تیاری نال انشاءاللہ العزیز باہر آئے گا اور انہاں کی چھاتی تے نچ کے دکھائے گا۔ ایک بات کہاں کہ اجازت دیو، جو حملہ ہوا ہے ملا کہہ کے آیا، اور ہر جگہ کہاں گا تو کو سلاست دی پرواہ نہیں، مقدمات دا ڈر خوف نہیں، ہر جگہ کہاں اپنا حق منیا، اپنا اور اسی لے کے رہاں گے۔ اگر انصاف نہ ملیا، اگر انصاف حکومت کو نہ ملیا تو اسی آپ انصاف کرا گے۔ اور بولو اسی، گج کے بولو اسی۔ میں تمہیں اطلاع دین واسطے آیا کہ قتل دا منصوبہ تواڈے 4 خطبہ دے متعلق بنیا سی، یہ تحقیق ہو چکی ہے۔ ایک یزدانی خطیب ملت حضرت علامہ احسان علیہ سب ظہیر اور حضرت علامہ روپڑی صاحب اور میرے بھائی حضرت مولانا حافظ عبداللہ صاحب شیخو پوری، یہ 4 دے متعلق قتل دا منصوبہ بنیا۔ انہوں نے یہ نہیں پتا جے اے دروازہ کھولاں گے تو ساڈا بھی کھل جائے گا۔ وقت گزر گیا ہے، میں ہوں تانوں ایک بات کہہ کے ختم کرنا چاہنا، ایک تواڈے کو وعدہ لینا چاہنا، ایک وعدہ اپنے واسطے لینا چاہنا، ایک وعدہ اپنے واسطے لینا چاہنا، اور دوجا وعدہ میں آئندہ دوسرے واسطے لینا چاہنا۔ جو ہویا سو ہویا، انتظار رکھو، کسے کو لو ہن بدلہ لینا اور کسے کو لو انتقام لینا، کسے تے حملہ کرنا، اہل حدیثو تساں کسے تے حملہ کرنا، ایک بات دا وعدہ لینا چاہنا کہ دشمن دا کوئی پتہ نہیں، دشمن کمینہ ہے، اچھی بولو دشمن، وہ تے عزائم ناپاک نے، دشمن دے وار حملے دا کوئی پتہ نہیں۔ اگر کل نو پرسوں نو
तरसों नूं किसे वक्त भी तुहाडे किसे खतीब ते या यजदानी ते हमला हुंदा और यजदानी मौत दा प्याला पी जांदा है। लेना चाहना, एक वादा लेना चाहना, दोवें हाथ खड़े करके वादा देना और सोच के देना, बुज़दिल हाथ खड़ा न करे, कमीना हाथ खड़ा न करे। मियां मैनू वादा देना है और पूरी जमात नूं इस बात का हक करना चाहिए कि अगर किसी खतीब तुहाडे उत्ते या यजदानी ते आइंदा फिर हमला हुंदा है और मुमकिन है कि हमले विच ओ जान रहमान नूं पेश कर देंदा है, तो मियां मैनू गुसल पिछों देना, मैनू कफन पिछों देना, मेरा जनाजा बाद विच पढ़ना, मैनू दफन बाद विच करना, पहले उन्हां दे 10 मौलवियां नूं कफन देना, 10 मौलवियां दा जनाजा पढ़ना, 10 मौलवियां नूं दफन करना। और करोगे? बोलो करोगे? उच्ची बोलो करोगे? आज तुसा किसी नूं छेड़ना पुर अमर रहना, लेकिन अगर ऐसा वक्त आ जाए चूंकि खतरात हैं फिर तुसा ये वादा पूरा करना करोगे? मैनू पिछों दफनाना, मैनू पिछों नहलाना, मैनू पिछों कफनाना, पहले उन्होंने 10 मौलवी जिथे जिथे लभ जान उन्होंने दफन करना, बाद में साडा जनाजा पढ़ना। पढ़ोगे? करोगे? इंशाअल्लाह अगर ये अहद करोगे और मजबूत अहद करोगे तो तुहाडे उलमा वल कोई कैरी अख करके देख सकेगा? और बोलो देख सकेगा? क्योंकि मेरी हिम्मत आज ये जवाब दे चुकी है। मैं 2 घंटे आज पहला खुतबा दे के आया, तुहाडी मुहब्बत, तुहाडी अकीदत, इरादत नूं देख के मैं फिर भी बहुत कुछ कह चुकिया। अजे लंबी चौड़ी तकरीर मैं कर नहीं सकता। हिजरत के सफर के 2 हिस्से में एक हिस्सा घरों मक्के तो शुरू होके गार तक है और दूसरा हिस्सा गार तो शुरू होके मदीना मुनव्वरा तक है। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दाए सफर, हिजरत का सफर, जरा गौर फरमाना, ये पेश क्यों आया? खुदा की तौहीद का ऐलान किया, अपनी नबूवत और रिसालत का ऐलान फरमाया तो काफरां दे खरमन च अग लग गई, मुशरिक सड़ बल गए। किसे पासों पत्थरां दी बारिश है, किसे पासों गालियां दी आंधी है, किसे तरफों इल्जामात का तूफान है, किसे पासों कुछ है, किसे पासों कुछ है। और बाबा जी कह गए अल्लाह उन्हें कबर नूं मुनव्वर फरमा, फरमाते ने मैं सदके नबूवत दा ऐलान करके, मैं सदके नबूवत दा ऐलान करके मोहम्मद ने पूंडां दी खखर हलाई। मैं सदके नबूवत दा ऐलान करके मोहम्मद ने पूंडां दी खखर हलाई। यहूदी ईसाई ईरानी तरानी मकी हाशमी हिंदी चीनी मलाई, बने सारे दुश्मन लहू दे प्यासे, बने सारे दुश्मन लहू दे प्यासे। फड़ो मारो मारो दुहाई दुहाई, ए साडे मबूतां दा बेअदब जमया, ओ लई फिरदा इको खुदा दी खुदाई। मियां लालच भी दिते, तमें भी दिते, धमकियां भी दितियां, मारिया कुटिया भी, हाय हाय शिब अबी तालिब च बंद भी कीता, बाईकाट भी कीते। जदों उन्होंने ये समझिया कि असी कामयाब नहीं होए, जदों न समझिया कि कोई चारा नहीं चलिया, उन्होंने फिर दारुन नदवा विच मीटिंग बुलाई कि मियां अज किसी नतीजे ते पहुंचिए, कोई ऐसी सूरत निकल आए कि मुहम्मद कोलों साडा पीछा छुट जाए। सारे बड़े बड़े चौधरी रऊसा मक्का जेड़े ने वो दारुन नदवा च इकट्ठे हो जाते ने, अपनी अपनी राय पेश करते ने। मियां तू राय पेश कर। एक उठदा वो कहंदा कि मुहम्मद नूं हमेशा वास्ते कैद कर दिता जाए, उम्र कैद
کر دیتا جائے، ایک ہور اٹھدا ہے وہ کہندا کہ نو شہر بدر کر دیتا جائے، دوجا اٹھدا وہ کہندا ملک بدر کر دیتا جائے، ابو جہل اٹھدا ہے وہ آندا کہ محمد رو قتل ہی کر دیتا جائے، محمد نو قتل کر دیتا جائے۔ توبہ اللہ میری توبہ، یہ تے اتفاق ہو جاندہ ہے، یہ تے جدو اتفاق ہو جاندہ ہے فیصلہ یہ ہوندہ ہے کہ تمام قبیلے آندہ ایک ایک آدمی تلوار لا کے آ جائے، رات نو محمد دے مکان دا محاصرہ کر لینا ہے، تے جدو باہر نکلن گے سارے قبائل دے ایک ایک آدمی مل کے حملہ کر دیں گے تے محمد نو قتل کر دیتا جائے گا، اور جدو قتل ہو جان گے ایک دے کولوں تے بدلہ آسانی نہ لیا جا سکتا ہے، تمام قبائل دے کولوں کوئی بدلہ نہیں لے سکے گا، یہ پروگرام طے ہو جاتا ہے۔ عرشاں تو آواز ہوتی ہے اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم، جی جی رب جی فرمایا اے محبوبہ وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ میرے محبوب تینوں قتل دے پروگرام بنا رہے ہیں، اے تیرے قتل دے منصوبے سوچ رہے ہیں، اے قتل دے منصوبے بنا رہے ہیں تے میں تینوں بچان دے فیصلے کر رہے ہیں، اور سارے بولو جنوں رب رکھے انہوں کو مار سکدا، انہوں کوئی مار سکدا۔ میں رات بھی کہیا سی ویکھو نا اے منصوبہ بندا ہے، اقتلوا یوسف او اطرحوہ ارضا یخل لکم وجہ ابیکم وتکونوا من بعدہ قوما صالحین۔ آندھا نے یوسف نو قتل کر دیو، اقتلوا قرآن سن قرآن آواز آندی ہے اور تساں تے قتل کرن دا فیصلہ کیتا ہے، خوج سٹ کے مارن دا فیصلہ کیتا ہے، ملو بھی خدا کنے کہنا ہے جے میں ڈونگے کھوما جو یوسف نو کٹ کے تختاں دے اتے نہ بٹھا دیتا۔ اور لاہوریو جیڑا خدا اپنے یوسف نو جیڑا خدا اپنے یوسف نو ڈونگے کھواں چو کٹ کے تختاں تے بٹھا سکتا ہے، او خدا یزدانی نو موت دے بستر تو اٹھا کے سٹیج تے پہنچا سکتا ہے۔ میرے بھائیو جنوں رب رکھے کوئی مار سکدا، سارے نہیں بولے جنوں رب رکھے کوئی مار سکدا۔ آ دیکھو سارے تلوار لے کے آ جاندے نے، میرا تکنا دا خاموشی رکھنا سے سارے تلوار لے کے آ جاندے نے، مکان دا محاصرہ کر لیندے نے تے مکان وچ دو نے بار 100 نے، مکان وچ دو نے بار بولو 100 نے، بیت نبوت کا شان رسالت اندر نبی ہے تے دوجا علی ہے، دو نے بار 100 نے، تلوار لہرا رہی نے، پروگرام انتظار ہے کہ دونوں نبی باہر نکلے، محمد باہر نکلے،
تے صلی اللہ علیہ وسلم قتل کر دئیے عرشاں تو آواز آتی ہے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوبہ تسی ہن نکل جانا ہے رب جی کی گل ہے فرمایا تسا نکل کے مدینے چلے جانا ہے رب جی کیویں نکلا سوراخ دروازے وچوں تکیا باہر تے کافراں دا پہرا اور تے تلواراں لہرا رہے نے خون تے پیاسے آئے نے اللہ نکلا کیویں فرمایا محبوبہ اپنی مٹھی چ مٹی لے تو سٹ دے اللہ کھڑکیاں بند نے روشن دان بند نے روزن بند نے دروازے بند نے دیواراں اچیاں نے اللہ میں کدھر سٹاں جے چڑھ دے سٹاں تے لیندے والیاں دی اکھاں چ نہیں پیندی جے میں ادھر سٹاں ادھر والیاں دی اکھاں چ نہیں پیندی اللہ تے چار چفیرے نے آواز آندی ہے اے میرے محبوبہ تیرا کم مٹھی چ مٹی لے کے سٹ دینا تے میرا کم سارے بے ایماناں دی اکھاں چ مٹی نو بجھا دینا تو سٹ تو صحیح میرے آقا نے سٹی اور بولو میرے آقا نے مٹی سٹی فرمایا نالے قرآن پڑھتے جاؤ انا جعلنا فی اعناقہم اغلالا فہی الی الاذقان فہم مقمحون وجعلنا من بین ایدیہم سدا ومن خلفہم سدا فاغشیناہم فہم لا یبصرون اے میرے محبوب تسی مٹی سٹ دیو اسی انہاں دیاں بتیاں بجھا دیواں گے انہاں مشرکاں دیاں رات ویلا انہاں مشرکاں دیاں بتیاں او بولو انہاں مشرکاں دیاں بتیاں اے بتیاں بجھان والا ٹبر اتھوں چلے آ جے مشرکاں دیاں بتیاں بجھ گئیاں بولو انہاں دیاں بتیاں بجھ گئیاں عرشاں والے بجھا دتیاں میرے آقا نکلے علی تو بستر تے لیٹ اتے سبز چادر لے لے آواز آندی ہے اج علی اتے سبز چادر دے کے تر چلے تے پھر کتھے چلے اے اس مدینے چ چلیا جتھے صدیق تے عمر نے سبز گنبد وچ لیٹنا اے تے سبز چادر تھلے لٹا دیتا ہے ایک گنبد سبز بنے گا اودے چ صدیق آئے گا اودے چ فاروق آئے گا اللہ اللہ نکلے نے بخریت نکلے نے بخیر نکلے نے بسلامت نکلے نے بعافیت نکلے نے بصحیح نکلے نے دشمناں دے نرجے چوں نکل کے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم یار دے کر گئے اور بولو کدے کر گئے یار دے کر گئے دشمن دے گھیرے چوں نکل کے دشمن دے کر گئے دشمناں دے گھیرے چوں نکل کے دشمن دے کر گئے اور بولو صحیح ہے بولو تو صحیح دشمناں دے گھیرے چوں نکل کے میرے آقا ہجرت دی راتی دشمن دے کر گئے نانا یار دے کر گئے وفادار دے کر گئے یار لار دے کر گئے اور یار مدار دے کر گئے صدیق نو نال لیا اللہ اس صدیق نو نال لوا فرمایا محبوبہ ہاں صدیق نو نال اللہ کیوں نال لوا فرمایا میں تیرے اے سفر دا ساتھی بنایا جویں معراج دے سفر دا ساتھی میں جبریل بنایا ہجرت دے سفر دا ساتھی میں تیرا صدیق بنایا اور ذرا میرے وال تک لو پروانے ہو اے سفر معراج دا ہے جدو جانا ہے اللہ ساتھی چاہیدا ہے فرمایا جبریل آ گیا اور صدقے جاواں جبریل میرے مصطفیٰ کے دروازے پہ آ پایا پر میں قربان جاواں جدو ہجرت دے سفر تے جانا ہے اور میرا آقا صدیق دے دروازے تے آ گیا پروانے ہو اے جدو
جدوں سفر معراج تے جانا تے فرماتے نے جبریل کو سواری چاہیے ہے سونے براق سواری ہے تے جدوں سفر ہجرت تے جانا ہے صدیق کوئی سواری چاہیے ہے انتظام ہے کہ نہیں آقا ترو تے صحیح جدوں سواری دی لوڑ پے گی صدیق آپ ہی سواری بن جائے گا اور میں قربان جاواں لکھیا روم میں اپنی کتاب دے اندر یہ جڑا معراج دے سفر دا ساتھی ہے یہ توڑ تک نبی دے نال نہیں گیا راہ وچ ساتھ چھڈ جاندا ہے پر قربان جاواں جڑا ہجرت دے سفر دا ساتھی ہے او ایتھوں نال چلیا مکے تو نال تریا راہ وچ نال رہیا ہے نبی دی خاطر سپاں دے ڈنگ زارا چ کھاندا ہے اور سفر چ نال رہیا ہے حضر چ نبی دے نال رہیا ہے مکے چ مصطفیٰ دے نال رہیا ہے مدینے چ نبی دے نال رہیا ہے او بدر وچ نبی دے نال رہیا ہے احد وچ نبی دے نال رہیا ہے خندق وچ نبی دے نال رہیا ہے او خیبر چ نبی دے نال رہیا ہے فتح مکہ چ نبی دے نال رہیا ہے میاں حدیبیہ چ مصطفیٰ دے نال رہیا ہے حنین چ نبی دے نال رہیا ہے تبوک چ مصطفیٰ دے نال رہیا ہے اج قبر وچ نبی دے نال ہے کل حشر چ نبی دے نال ہوئے گا کوثر تے نبی دے نال ہوئے گا اور میاں کل رب دی جنت وچ بھی مصطفیٰ دے نال ہوئے گا پروانے ہو جیڑیاں جوڑیاں رب جوڑ دیتا کوئی توڑ سکتا اگر اج بات ذرا محبت نال پیار نہ سننا میرے رب نے کروں بچایا ترے نا غار تک گئے بولو کتنے تک گئے غار تک گئے آقا ذرا باہر ٹھہرو ہائے ہائے آقا ذرا باہر ٹھہرو میں اندر کے حالات کا جائزہ للا اندر گئے اندر سوراخ نے اندر کھڈا نے میرے صدیق نے اپنی چادر پاڑی اور میرے ول تک بولو صدیق نے اپنی چادر اٹھے دے آدھے نے نبی دی رضا نبوت انہاں دے کم آئی اور میں رضا صدیق نبی دے کم آئی اور ٹھیک ہے نبی دی چادر علی دے کم آئی ویسے صحیح چلے آئے تھے صدیق کی چادر مصطفیٰ دے کم آئی چادر پاڑ پاڑ کے کھڈا نو بند کیتا سوراخاں نو بند کیتا اور بابا جی کہندے نے غار اندر سن بہت سوراخ ادھر دیکھنا غار اندر سن بہت سوراخ جو جو نظریہ چادر پاڑ صدیق پیارے اور ساریاں بند کرائیاں تے ڈنگ کیتا سب ابو بکر نو ڈنگ کیتا سب ابو بکر نو ہنجو گئیاں جاری ڈنگ کیتا سب ابو بکر نو ہنجو گئے جاری قطرے گرے نبی دے مکھ تے جاگ اٹھے اخباری کیا دیکھن وچ گریا داری دوست درد جانا نال محبت ابو بکر ویکھ نبی روبانا حکم کیتا ہے یار پیار کی گمایا تینوں پیرو اٹھا کر سب وکھایا ایسے ڈنگیا دے مینوں تا ابو بکر نو درد مقام لب حضرت نے لائی درد دور ہویا اس ویلے اور پیر نہ رہ گئی کائی بیگم کوٹیو رب نے کروں بچایا بولو غار وچوں وی
گل اگے سننے والی اتوں 3 رات ٹھہر کے اگے چلتے ہیں تو پیچھے اعلان ہویا اور جڑا محمد کا سر لیا ہے 100 اٹھے نا تے جڑا یزدانی نو قتل کرے 1,00,000 روپیہ انعام تے لعنت تنے تے قتل کرنے والے جڑا یزدانی نو قتل کرے 1,00,000 روپیہ انعام تے جڑا محمد دا سر لے آئے 100 اونٹ انعام اے قتل پیسیاں تو کرنے والے اج دے نہیں اے ٹبر بولو اج دا اچھی بولو اے ٹبر اج دا یہ پتا دے بھیجن والے کون نے ابو جہل اینڈ کمپنی ابو جہل کمپنی لمیٹڈ کمپنی انہوں نے آخیا جے محمد کا سر لیا تو 100 اونٹ تے جناب صدیق کا بھی لیا تو 200 اونٹ لا صدیق میں تیری عظمت تو صدقے تو نبی دے سنگ ملیا تیرے سر دیا قیمت ہو پہ جڑے نبی دے سر دیا پہ سنگت کی وجہ تو یہ لالچ میں آیا سوراخا کون آیا بولو سوراخا لالچ میں آیا تے گھوڑے سے چڑھیا صدیق نو مارن واسطے بولو سارے کدے پہ چڑھیا ایک گھوڑے والے صدیق کے دشمن نے ایک گھوڑا پارٹی صدیق دی ایک پارٹی گھوڑے والی صدیق کی پرانی خدا دی قسم اٹھا کے کہنا وا سوراخا پر گرفتار گھوڑا لینا تاک واسطے قتل واسطے صدیق دا سر لینا صدیق دا سر لینا پھر نبی دا سر لینا اج فیصلہ کر کے جایا جے ایک گھوڑا پارٹی نبی تے صدیق کی پرانی دشمن ہے خدمت نظم پیش کی جاتی ہے بڑی مختصر حضرت مولانا حبیب الرحمان صاحب یزدانی تشریف فرما نے انہوں نے کل 70 دنوں تو بعد خطبہ جمعہ ارشاد فرمایا انہوں نے جمعے تو متاثر ہو گئے اتنے ہی فوراً کاموں کی یہ نظم میں اتنے ہی پیش کی تھی تاری خدمت پیش کرنا اللہ جمعہ پڑھایا مولانا یزدانی نے ماشا اللہ جمعہ پڑھایا مولانا یزدانی نے ماشا اللہ جمعہ پڑھایا مولانا یزدانی نے یاد پرانی تازہ کی تھی بابا شیر ربانی نے یاد بابا شیر ربانی نے 70 دن تو بعد ایسے کدے آئے اللہ دا شیر کتے یہ نامک پا ٹھہرے وہ کتے یہ نامک پا ٹھہرے کتے لائی اینی دیر اے دیوانے تے پروانے ڈوب گئے وچ گھومن کیر چانن سیدھا غائب ہویا 4 چفیرے پیا اندھیر وہ کملے وانگو پوچھا سارے کتے گئے دل جانی نے یاد پرانی تازہ کی تھی بابا شیر ربانی نے شیر ربانی شیر ربانی شیر ربانی مولانا دینے مضمون اللہ میاں دی توحید پاک نبی دی تابعداری شرک و بدعت دی تردید لوگ سبحان اللہ پہ آکھن سن دے جدوں قرآن مجید کہندے لال کتھوں آیا ایک سونے دی کریے دید او فاضل نوجوان خطیب ملت لاکانی نے یاد پرانی تازہ کی تھی بابا شیر ربانی نے مولانا دا سن بیان مشرک بدتی ہون حیران مطلب اہل حدیث دا بدلا دیکھ کے ہو گئے نے پریشان قتل کرو منصوبہ پڑیا دنیا تو اے دعوے جان جنوں رب بچاوے ہوندا کون جنوں رب بچاوے یارو ہوندا کون کرے نقصان حالے قسمت دے وچ ایسے باقی دانا پانی نے یاد پرانی تازہ کی تھی بابا شیر ربانی نے اگست دی
متال انہوں مارن والا کیڑا جنوں رکھے دل جلال کرن زیارت مولانا دی ویکھن والا سی گال عملہ ہسپتال دا پوچھے کیڑے پیر حقانی نے یاد پرانی تازہ کیتی واوا شیر ربانی نے ساڈے اے مطالب ہن حکومت اگے کاری نے قاتل پکڑے گئے نے بلکہ خود بھی ہوئی قراری نے قانون